جو حضرت ابو بکر صدیق حضور کو مونڈھیں تے چاہتے گئے ولا گل کڑی پئی بیٹھا رہی ہے ترائے راتی جھولیے سمئی بیٹھا رہی ہے یارو جسم نال جسم ٹکریا یا کہانی ٹکریا تے حضور دے جسم نال جسم ٹکرن دا شان سنو ولا سبحان اللہ کرو تو کچھ سالی گا حضور کریم دے رنگے ہوئے حضرت سیدہ پاک بی بی فاطمہ زہرا سلام اللہ تعالی علیہا لکھ واری اپنی ماں تے اپنے دھیری تے اپنے گھر والیاں قربان کروں پاک بی بی دے قدمے تے جنت دی سردار شہزادی کونین پاک بی بی فاطمہ زہرا تنور تے روٹیاں بیٹھی پکیں دیئے تے صدقے ونیا ذات محمد دی ٹر دی اتوں آوے سرکار مسکن فرمائنے میری دھی زہرا کیا بیٹھی کریں دی مٹھا ابا میں روٹی بیٹھی پکیں دیاں حضور مسکن فرمائنے ہاں ماں جے اگر آنکھیں تا میں بھی ایک روٹی بناوا چاہ حضور دے رنگے ہوئے صدقے ونیا محبوب تو ہر کم امت کی تے سننا جو بڑا بنا حضور دے رنگے ہوئے ایک دفعہ عورتاں حضور سہیں کنے آگیاں تے والا آکھن بیٹھیں یا رسول اللہ اساں کنو زیادہ مقام دا سہیں مرد گھن گے او تے امتی ہیں تے کیا اساں کن سے جو سیاں ڈاڑھی رکھاں ونی ہونے کی تے سنت مسجد چی اوہے ونین جمعہ پڑھانی اوہے ونین جہاد تے بھی اوہے ونین سیاں سادے کی تے کوئی کم سنت ہو گیا حضور مسکن فرمانے مجھے نہ تھی وہ تو آدھے کی تے سنت بنے سرکار روٹی پکائیے چاہ فرمائنے روٹی پکامن میں محمد دی سنت ہے مسلمانو علماء فرمیندن جیرے زمانے دے وچ سرکار دی سنت ترک کر دیتی ویندی پئی ہوئے اے ہونڈے دے بیٹھو نہ داڑی سنت ہے لیکن رکھ ویندے کینسے یارو سنتا چھوڑ جمعہ دے فرض پڑھتے بھاج ویندے سے سنتا چھوڑ دیں دوں فرمائنے ہوں زمانے دے وچ ایک بندہ جڑا میری سنت عمل کرے سے ایک سنت دے بدلے 100 شہید داؤں کو انعام مل سے سرکار فرمائے روٹی پکاون میں محمد سنت پیا بنے دا ہون تو روٹی پکا اپنے پیو کو کھوا اپنے بھیرا کو کھوا اپنے گھر والے کو کھوا اپنے پتر کو کھوا ٹھار روٹی پکاون تیرے ذمہ ہر روٹی دے اتے 100 شہید دا انعام دیوامن میں دے سی سنت جو بناونی ہے فرمائنے مطلب مجھا تھی میں جو امیریں دی زندگی ہے میں تنور تے روٹیاں پکاواں تے شرام آبا ہے نہ روزی پترے کی تے کمیں دا بیٹھی روٹیاں تنور تے پکیں دا بیٹھی سنت میں محمد دی ادا کریں دا بیٹھی حضور دے رنگے ہوئے پاک بی بی فاطمہ زہرا سین فرمائے جو حضور آکھے ماں میں روٹی پکاواں آکھے میں مسکیاں میں کہ ماں بے شک پکو فرمائنے سرکار اٹا چاہتے پیڑا بنائے پیڑا بناتے والے سونی روٹی پکائیے تنور وچ لئیے ذات محمد دی والے حجرے دے اندر چلی گئیے تے پاک بی بی دے دی بیٹھیے آکے جیرے روٹیاں میں پکایا ہم ساریاں روٹیاں پک گن لیکن جیری حضور روٹی پکائیے او نہیں پکے فرمائنے بیٹھے گھروں پانی روٹی پکے تا ونیا جائیں ویلے روٹی نہیں پکی ول سرکار دی بارگاہ وچ آئیے سرکار لب مسکائیے فرمائنے اماں کیویں تیری آمد تھائیے یا رسول اللہ میرا مٹھا بابا جیڑی روٹی میں پکائیے ہر روٹی پک گئیے لیکن جیڑی روٹی تنور چلے سیاں پکڑ تا جتھا رہی سیک بھی نسی لگدا سیک تا جتھا رہا ہتھوں پانی دے تریڑے تریم دے پن انگارے وسم دے پن سیوں روٹی نہیں پک دی کیا کرا حضور مسکن فرمائنے اماں واپس والا سیوں تے روٹی فرمائنے روٹی میں محمد پکائیے روٹی کو میں اپنے ہاتھ لا چھوڑین تے جیڑی شائکوں میرا ہاتھ رب لوے سے اے تو دنیا دی بھائے دوزخ دی بھاویوں کو کہنا سڑے سے حضور دے رنگے ہوئے جے اٹے کو حضور ہاتھ لامن بھا سر نہ کرے تے جیرے صدیق کو ہر ویلے بھاکلیاں پاویں جیرے صدیق سے جھولی میں سمامن ایمان نہ لکھا اتھا بھا دی جورت جو آوے لیکن حضور